محفل پوری جو سبحان اللہ بول کے نہیں آیا بندہ ہوگے پاک وضو بیٹھا ہوگے مسجد یا پاک جگہ بچ محفل ذکر بھی پاکہ دا ہوگے رحمت واسطی ہوگے ذکر ہوگے مولا علی دا پتر بھی سنی مادہ ہوئے کہ سبحان اللہ نام بولی جاوے انہوں گھر جا کے ضمیر کو پوچھنا چاہیے دینا وہ جھلیا کیڑا گناہ کیتا سید رب نے تینوں اتھے بھی سبحان اللہ نہیں کہتے سبحان اللہ اچھا بولیا کرو سبحان اللہ کلام پڑھا سلطان کا لو دائی بات ترجمہ کروا کے دے اللہ نے رجا فرمایا اِنَّا وَسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ سلطان نے ترجمہ کیتا کہ آپ فرما دینا علم پڑھیا جو ہر نہیں بن گئے جڑے ہون ذات کبھی میں ہو پتر کبھی سونا نہیں بن جاؤ پویں جڑیے لکھ لگی میں ہو شوم کھلو کتے دانت نہیں بندی پویں ہون لکھ خزین میں میرا کامل باہو پاویں مریے وچ مدینے ادب نبی دا ہوئے بے ادب ستون کمینے باوجہ ادب دے بخشش نامی پاویں مریے وچ مدینے مولا علی مواد شکل سے نبی دا ادب کرتے جدو آئی نا بلادت دی رات نوجوانوں رجب المرجب دا ماہ مکرم تے مولا علی دی امی جان تے نبی پاک کٹھے طواف کعبہ کر رہے ایک دو تین چوتھے چکر دیواری رہی اچانک نبی پاک نے مڑ کے چاچی دے چہرے بل دیکھا تے چاچی دا چہرہ سرخ تکلیف دے آثار میں سید العالمین صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ چاچی جی خیر ہے عرض کر دیا سونیا ایج لگتا بچے دی ولادت کا بیڑا آگیا یا رسول اللہ تکلیف دے اشعار کے بچے دی ولادت کا بیڑا آگیا نبی کریم علیہ السلام نے فرمایا چاچی جی جلدی کرو تباہ پورا کرو عرض کر دیا سونیا لگتا تباہ پورا نہیں پیتا جانا نبی کریم نے فرمایا چاچی جی گھر لگیاں آ جاؤ عرض کر دیا سونیا ایج لگتا گھر بھی نہیں جایا جانا اچانک کعبے دی دیوار پھٹ گئی نلی آواز آئی اپنے گھر نہیں جا سکتی آجا میرے گھر ان مولا علی دی امی کعبے دے اندر علی پیدا کعبے دے اندر ہوئے تے کعبہ بھی مسجد ہے تے شہید مسجد ہے پتہ چلیا علی آ کے بھی مسجد ہوئے تے جا کے بھی مسجد بچو دسیا علی والا ہوئے جڑا مسیح تے آوے جڑا مسیح تے نہ آوے او علی دا کچھ نہیں لگدا علی آئے بھی مسجد تے گئے بھی مسجد نوجوان مولا علی دی امی جان جدو گئی کعبے دے اندر اتھے رک کے میں تانوں
فرید یہ گل عرض کرا کہ حضرت مولا علی دی ولادت دا ویلا نا قرآن مجید چ اللہ نے حضرت عیسیٰ دی ولادت دا ذکر فرمایا جب حضرت عیسیٰ علیہ السلام اپنی ماں حضرت مریم بطول دا شکم وچ آئے حضرت مریم علیہ السلام بیت المقدس قبلہ اول دے اندر اعتکاف بیٹھی آسا مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جبریل نے آگے نے تو پھونک ماری حضرت عیسیٰ ماں دے شکم وچ آگے اگلے لمحے ولادت دا ویلا آگیا تے تیسرے لمحے ولادت ہو بھی تے این ولادت دا ویلا آیا اللہ نے حضرت مریم علیہ السلام نے فرمایا مریم ذرا قبلے چکا ہے راہ عرض کی یا اللہ کتھے جاواں پڑھا قرآن بولی جاؤ سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَحُسِّي إِلَيْكِ بِجِذِعِ النَّخْلَةِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا اللہ نے فرمایا مریم او کھجور دی چھاویں آ جاؤ اپنے بچے نو جنم دے ملتان رہن والو کتنی محبت دی بات ہے جدوں عیسیٰ دی ولادت دا ویلا آیا ماں قبلے سے بیٹھی ہے آواز آئی باہر آ جاؤ باہر آ جاؤ باہر آ جاؤ جدوں علی دی ولادت دا ویلا آیا ماں باہر بیٹھی ہے آواز آئی اندر آ یہ مطلب نہیں کہ حضرت مولا علی دا حضرت عیسیٰ نال کو مقام زیادہ نہیں عیسیٰ نبی نے علی صحابی رسول کے پر ہور غلامی مصطفیٰ دے سلہ کہ علی دی امی نو اندر بلایا جا رہا ہے بھائی دوترے نو نانا موڑیا تے چک لوے تے دوترے دی شان کو نانے نال ود نہیں جاتے اگر عیسیٰ علیہ السلام دی امی نو باہر تے مولا علی دی امی نو اندر بلایا جا رہا ہے تے ایدے بچ معاذ اللہ کو عیسیٰ علیہ السلام دی توہین نہیں ہو جاتی فضیلت اپنی مولا علی دی امی جان کعبے دے اندر چلی آئے تین دن دے بعد جو باہر تشریف لکھے آیا تے مولا علی گود چپے کھیچ دے پڑھے لکھے عباد شریف فرماؤ شریعت مصطفیٰ دا قائدہ تے قلیہ تے قانون تے مسئلہ کہ عورت بچے نو جنم دے میں تے 40 دن تک حالت نفاس کے اندر عورت پاک نہیں شریعت دا مسئلہ ہے کہ عورت 40 دن تک بچے نو جنم دے کے نماز نہ پڑھے قرآن مجید دی تلاوت نہ کرے قرآن مجید دی جلد نو ہاتھ بھی نہ لگاوے کعبے دا طواف نہ کرے کعبے دے پردے نو ہاتھ بھی نہ لگاوے یار عورت بچے نو جنم دے کے کعبے نو ہاتھ نہیں لگا سکتے او کنہ کو پاک ہوئے گا جگہ پیدا ہی کعبے دے بچ پیا او کنہ کو پاک ہوئے گا جگہ پیدا ہی کعبے دے بچ پیا تین دن دے بعد مولا علی دی امی جان دے تو گھر آئیاں تے مولا علی گود چ کھیل رہے پیغام بھیجا یا رسول اللہ آیا جے اللہ بڑا سونا ویر عطا کیتا ہے حضور آکے تے فرماتے نے چاچی جی لیاؤ میرا ویر میری گودی میں چاچی نے علی نو نبی دی گود چ رکھیا تے چھم چھم اتھرو اجے میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گرتے انج چاچی دے آنسو گرے نبی کریم نے ویکھ کے فرمایا چاچی جی اللہ پتر دے لوگ خوشیاں منا دے تسی روندے ہو چاچی نے عرض دی میں کملی والے رابی تے میں بھی بڑی ارے رونی آج 3 دن گزرے بچہ دنیا تے آیا آج 3 دن گزرے بچے نے اکھاں نہیں کھولیاں رونی اور پتر نبی نہ بچے دی اکھاں کوئی نہیں نبی کریم نے فرمایا لے آؤ چاچی جی میں چیک کراؤ نبی کریم علیہ السلام نے جڑے ویلے علی نے گودی چلے آؤ علی نے آ کے کھول کے نبی دا چہرہ ویکھے آؤ نبی کریم نے فرمایا چاچی جی تسی کہندے ہو اکھاں کوئی نہیں کدے محمد کو نہ پوچھو تے تو جگ وچ میں دیاں اکھاں ہی کوئی ایک ٹکی لگا کے
مولا علی دی امی جان کو حضور نے فرمایا چاچی جی دو جہاں چیمے دیاں تے اکھاں کوئی نہیں مولا علی ہم ٹک ٹکی لگا کے جدو روح مصطفیٰ ویکھیا جدو مولا علی جوان ہوئے تھے نبی پاک نے فرمایا علی اکھ کیوں نہیں سب کھولتا امی بڑی پریشان سے تسی بولے نہیں سبحان اللہ میں عرض کر رہا نبی پاک علی نے پوچھ رہے نے علی اکھ کیوں نہیں سب کھولتا حالانکہ علی دی عمر دے اس ویلے 3 دن علی کہہ سکتے سن یا رسول اللہ منوں کی پتا وے منوں کیڑا کوئی ہوش تھی میں تے 3 دن دا تھا اے ساڈا بچہ 9 سال دا ہو جائے تے ماں کے کہدی اسی دا طبیب لکھ دے منڈے نو ہوش نہیں ہوندی پر واہ علی میں تیری ہوش تو صدقے دا نبی پاک نے فرمایا اکھ نہیں سا کھولدا تے مولا علی بھی اگوں عرض کردے نے یا رسول اللہ دنیا تے بچہ آوے تے کوئی ماں نو ویکھدا ہے کوئی باپ نو ویکھدا ہے کوئی بہناں بھائیاں نو ویکھدا ہے آنڈ ساتھ رشتہ داراں آنڈ گوانڈ والے نو ویکھدا ہے تے میں عرض کیتی سی یا اللہ کوئی اک بچہ تے ہونا چاہیدا نا جڑا اکھ کھولے تے مکھ نوی نہ ہوئے حضور نے فرما لی کہ انہوں کی میں پتہ چلیا میں آ گیا تے مولا دی اگو ہاس کے عرض کرتے ہیں یا رسول اللہ جدو کسے ماہی دی تانگ ہوئے نا جدو کسے سونے دی سیک ہوئے جدو کسے ماہی دی اڈیک ہوئے جدو صدر ہوئے نا کسے سونے دی پھر دروازہ حوالت بھی کھڑکے تے انج لگتے جنہیں ماہی آیا عرض کی سونا جدو تسی قدم مبارک پہلا بیڑے چ رکھیا تے سانس تے سانس وچ ہوا تے ہوا وچ نبوت دی خوشبو گئی نا تے اندروں بھوک اٹھی علی اکھاں کھول کے دیاں اڈیکاں کردا سا ماہی آ گیا اے تے انہوں پوچھو جنوں کسے دی اڈیک ہوے سنی ماں دا پتر بولے سی جنوں کسے دی اڈیک ہوے حضرت میاں محمد بخش فرماتے ہیں کہ میں کدے باغ وچ گیا تے میں ویکھیا پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا اکڑ کے کھڑا قریب جا کے فرماتے ہیں تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھڑوتا ہے تے فرماتے ہیں سرو دے بوٹے جو آواز ہے محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اڈیکاں لگیاں ہوئیاں اسے درخت نال پھر میاں صاحب نے ٹیک لگا کے شعر لکھیا آپ فرماتے ہیں سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچھا ہو رستہ ویکھے متا یار کی تو سر کڈے جنہاں نوں دید ہوے نا وہ اچھے ہو کے مائیاں دی راما ویکھدے ہوئے میں تے اگر الحمدللہ گفتگو کراں تے مینوں بڑا وقت درکار ہے مڑ واپس آواں مولا علی اور مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ گودے چلے کے نبی پاک فرماتے ہیں چاچی جی بچے میں گڑتی دیتی کہ نہیں چاچی نے کو بڑا مٹھا جا جواب دیتا چاچی کہندی ہے سونیا تیرے باج کون دے مگر آج جملہ چاچی نے فرمایا نا تیرے باج کون دے اس جملے سے پیچھے ایک بڑی لمبی تاریخ ہے جب نبی پاک بچپن پیدا یتیم ہوئے تھے 6 سال کی عمر سے ماں چلی گئی 8 سال کی عمر سے دادا چلے گئے تے نبی پاک دے چاچے تائے پھپھیاں سارے کٹھے ہو گئے کہ محمد نو کون پالے سب تو پہلے اٹھ کے کھڑے ہو حضرت امیر حمزہ فرماتے ہیں میں پالا ابو طالب اٹھ کے کھلو کے کہہ لگے نہیں میں پالا گا عباس کہہ لگے نہیں میں پالا گا حارث تایا اٹھ کے کھلو کے کہہ لگے میں پالا گا ابو لہب بھی اٹھ کے کہہ لگا میں پالا گا میرا بھی بھتیجا پھپھو صفیہ اٹھ کے کھلو گی فرما لگے نہیں میں پالا گی پھپھو عاتقہ اٹھ کے کھلو گی میں پالا گا سونا ہی بڑا فیصلہ یہ ہویا کہ جنہوں سونا پسند کرے او پالے گا ان ساری دیا نگاہ روح مصطفیٰ تے ٹک گئیاں حضور اٹھ کے کھڑے ہوئے ٹورے آخرت مولا علی دے ابا جان حضرت ابو طالب دی گود جا کے بیٹھ گئے فیصلہ ہو گیا کہ ابو طالب پالن گے ابو طالب جب گھر لے کے آئے نا تے چاچی کہتی ہے میری اپنی بڑی اولاد سی تے گھر وچ ایک فرد دا کھانا ہوندا ہے تے اسی جدوں کھانا کھاون بیٹھتے ہیں کسے نوں ایک لقمہ کسے نوں 2 لقمے ملدے نے پر جدوں آئے نا قبلی والے فرماتے ہیں ایک ہی فرد دا کھانا رکھ اسی بیٹھ کے کھانا کھاتا تے سارے پیٹ بھر کے اٹھ کے کھا کے چلے گئے تے میں ڈھکن اٹھا کے دیکھا تے جو روٹیاں بھی ہوویں تے بوٹیاں بھی ہوویں چاچی نے وہ بھی زمانہ یاد سے جب مکے سے بارش نہیں ہوتی تھے لوگ حضرت ابو طالب کا دروازہ آ کے کھٹکا کے کہتے ہیں ابو طالب اپنے بھتیجے محمد نو کہہ بارش دی دعا کر
حضرت ابو طالب 55 جو حضور نے لے کے کعبے دی دیوار دے نال اس طرح میرے نبی دی کنڈ لگا کے نا تے کہتے نے کعبے والے آ تینوں ایک گورے رنگ والے دا واسطے بارش نازل فرما دے تے اج لوگ منہ تے ہاتھ نہیں پھیردے تے چھم چھم بارش آ جا رہی ہے چاچی نو او زمانے بھی یاد کرنا چاچی نے ایویں نہیں آکھیا کہ سونیا تیرے بعد گڑتی کون دے وے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہن علی نو گڑتی دتی او زبان جڑی زبان چ کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولے او زبان میرے نبی نے علی دے تہنے چ رکھی نا ہن علی زبان نبوت دے چوسے لے رہے ہن میں گل نہ کیتی میرا گزارا نہیں ہونا ایک دن نا نبی پاک نے کھجور کھا کے تے گٹھلی سٹی ایک بچہ بیٹھا بچے دوڑ کے جا کے نا گٹھلی اٹھائی تے منہ چ ڈال کے چوس رہا ماما نے اپنے بچے آنے امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ وہی بچہ کہ ایک دن نبی پاک تہجد کی نماز پڑھے تھے تو بچے نے بھی آگے نا نبی پاک کے پیچھے کھلو کے سبحان اللہ آپ نماز پڑھیا کرو تاکہ بچے بھی بیٹھ کے پڑھن سبحان اللہ یاد رکھیا ملتان دے نوجوانوں اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دیئے جو ماں باپ کر دینے اسے بھی نماز اٹھ کے پڑھے کرو رات نو تے بچے بیٹھ کے بھی اٹھیا کرتے تے جے ابو 8 بجے سویرے ستے اٹھو تے بچے نے فجر دی نماز با جماعت تے نہیں نہ پڑھے ککر دے بوٹے نو انگور نہیں لگ دے تے جاؤں بیچ کے کدے گندک نہیں ہوگی جو بیچنا سوئی ہوئی کٹنا نبی پاک تہجد کی نماز پڑھنے تھے بچے نے بھی آکے نا نبی پاک نے بھی قریب اس طرح کر کے نماز دی نیت کر نبی پاک نے کان تو پکڑ کے نا تے برابر کھڑا کیتا بچہ پھر پیچھے حضور نے نماز پڑھ دے کان کو پکڑ کے پھر برابر کھڑا کیتا بچہ پھر پیچھے تیسری مرتبہ نبی پاک نے کان کو پکڑ کے برابر کھڑا کیتا بچہ پھر پیچھے نماز مکمل کر کے تے نبی پاک فرما دے بیٹا میں تینوں برابر کھڑا کردا سا ہوندا کیوں نہیں سکتا اور بچے نے جڑا جملہ بولے نا میری ساری تقریر دا نچوڑ ہے بچہ نبی پاک نے کہنے لگا کملی والیا میں تیرے برابر کیویں کھلو سکنا امی نے تے دسیا کہ معراج دی رات تیرے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہوئے کیا تربیت ہونا ماں نے بچیاں دی کی ایک اوہی بچہ کہ نبی پاک نے کھجور کھا کے گٹھلی سٹی تے بچے دوڑ کے اٹھا کے نا گٹھلی منہ چ ڈالی تے چوس لیا حضور نے اس بچے کی ادا پسند آئی کہ میرے نبی ہاتھ اٹھا کے تے عرض کی دی یا اللہ اس بچے نو دین دا فہم تے دین دی سمجھ عطا فرما ایک اوہی بچہ ہے جنہوں آج دنیا ترجمان القرآن کہہ دی جنہوں آج دنیا حبر الامہ کہہ دی اس امت کا سب تو بڑا عالم قرآن مجید کا پہلا مفسر میرے نبی دے چاچا حضرت عباس دا بیٹا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما نوجوانوں وہ جڑا نبی دی کھجور دی گٹھلی چوس لوے وہ تے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوسا ہی نبی دی زبان چوسائی نبی دی زبان اس علی دے علم نو کون پہنچ سکتا ہے جڑا چوسائی نبی دی زبان مولا علی فرما دے میں او علی کہ میں شامل نبی پاک دے نال لیٹ جاتا سا کہ سرکار اپنی زبان میرے منہ چ رکھ دے دے سن کہ میں ساری رات مصطفیٰ دی زبان دے چوس کے لیندا ایک اور وضاحت عرض کر دے میں تیرا مولا نے بھی گڑ کی سناوا تے الحمدللہ تقریر گڑ کی تے ہو جائے سبحان اللہ اے ساڈا بچہ دنیا تے آوے تے اسی شہر دی گڑ کی دے کھجور دی پرانے زمانے تے ماما چینی وغیرہ پیس کے گڑ پیس کے بچے تے منہ مٹھی گڑ دی دے دیا عرض کی تھی اللہ مولا علی آئے تھے نبی دی زبان دے چوسے حسن آئے تھے نبی دی زبان دے چوسے امام حسین آئے تھے نبی دی زبان دے چوسے تے آج جنہیں نبی دے گھر دے بچے نے انہوں نے گڑتی مٹھی نہیں دے لی اللہ فرما کائنات والیوں میں بھی کائنات چ بڑا کچھ مٹھا بنایا پر ایٹا مٹھا ماں بھی کچھ نہیں بنایا جنہیں میں محمد دی زبان مٹھی بنا دیتی تسی پوچھو گیا سی صاحب زبان کتنی مٹھی ہے تے میں پڑھا قرآن یار اچھا بولو سبحان اللہ حافظ وسیم صاحب نے میں علماء دینا کہ آسی صاحب پورا پاکستان پھر جو تے انہی سبحان اللہ کروان دے کہ میرے بندے تھوڑے کو بول رہے نہیں ویسے میں ملتان جدو بھی آیا میں ایک
گل کا بڑا تجزیہ کیا کہ تھوڑے ملتان والے جو سلوک بڑا ہے ماشاءاللہ یقین کرو جنی واری آپ کو نا سبحان اللہ بولو ایک باری اگلے بول دے ایک باری پچھلے بول دے انہاں دا ساتھ کھڑا دے جو انہاں دا ساتھ کھڑا میں تو لڑان نہیں آیا اللہ بڑا سلوک سلامت رکھے تو ہاتھ چوکے نہ تے کٹھے سبحان اللہ سلوک نہ بول دے اسٹیج والے نے کہندے بھی ڈر لگدا بندے چودھری بیٹھے ہوندے اور حضرت میاں شیخ محمد شرف پوری رحمۃ اللہ علیہ تو کسی مرید نے پوچھا حضور لوگ نام نہ چودھری لیتے ہیں چودھری کی ہوتا ہے اس کا مطلب کی ہوتا ہے آپ نے فرمایا پتر چودھری دو ہوتے ہیں حضور کیڑے فرمایا جے کول مربے ہون او چودھری ہوتا ہے جے کول بینک بیلنس وال ہوے چودھری ہوتا ہے ڈیرے دار ہوے چودھری ہوتا ہے پتر گڈی شٹی وال ہوے نوکر چاکر ہوتے چودھری ہوتا ہے حضور دوسرا چودھری کیڑا ہوتا ہے آپ نے فرمایا پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاتی ہے محمد کمی بن کے مر جائے قبر چ بھی چودھر جوتی ہوے کمی حضور دا بن کے بیٹھا او بولے سبحان اللہ ہاتھ چکو گے اپنا بھی تے نال دے دا بھی بولو سبحان اللہ ساڈا بچہ بولے تے دن چ جنی وار بولے ماں کہندی ہے صدقے جاواں باپ کہندا قربان جاواں بہنا کہندی ہے بول ہاری جائیے ساڈے ویر ورگا بولدا ہی کوئی نہیں پر جدوں آئی نا نبی دے بولن دی واری تے ماں مکے پہ وسدی تے حضور اما حلیمہ دے ویڑے پہ وسدی قربان جان والا باپ سر تے کوئی نہیں بول ہاری جان والی بہن ہے ہی کوئی نہیں تے نبی عرض کی میں بولیا تے باری صدقے تے قربان کون جائے گا او تو آواز دی سونیا تو ایک باری بول تے صحیح اللہ نے رضا فرمایا وکیلہ یا وکیل اولئک لا یؤمنون انه لقول رسول کریم وما ينطق عن تیری بولی دی قسم ہے ایک باری بول دے صحیح میں دویں جگ قربان کرنے تاجدار نے فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من وارا اس انوکھے ڈھول تو ایڈا مٹھا بول دے کہ او دے وچ او دا رب بول دے ہے نا او زبان میرے نبی نے جدو علی دے منہ وچ رکھی تا تے مولا علی مصطفیٰ دی زبان دے چوسے لے رہے بزرگ تشریف فرما نے ساڈے پنجاب دی روایت ہے کہ بچہ پیدا ہوئے نا تے باپ دا دل کردا کہ دادا گٹی دے وے یا چاچو گٹی دے وے تے ماں دا دل کردا مامو گٹی دے وے یا نانا گٹی دے وے تے جے چاچا پھلیکھے نہ گٹی دے ہی لوے پھلیکھے تے بچہ بڑا ہو کے شرارت کرے تے ماں بی بی جب کے کہہ دیے او ترا چاچے تے گئے تے جے گٹی دیتی ہوئے نا مامو نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی خوش ہو کے کہہ دیے ماشاءاللہ مامو تے گئے پتہ چلیا کہ ساڑھے پنجاب دی ماں نو پتہ بچہ گھڑتی تے جاندہ ہے تے یار جنہاں نو گھڑتی محمد دی زبان دے چوسے ملے سانو نہ پھر محمد تے جانا سی نا پھر کملی والے تے جانا سی نا انہاں نو پھر گھڑتی جدو ملی نا نبی دی زبان دے چوسے میں کہنا چاہتا ہے جنہاں نبی دی زبان چوس لوے نو مرتبہ کی ملدا ہے مولا علی دے وقت میں بعد وچ وضاحت کرنا نا ایک دن حضرت امام حسن بیٹھے مولا علی دے بیٹے ایک بندہ آ کے کہنے لگا میرے کو دولت بڑی ہے تے بیٹیاں بڑیاں تے حضور پتر کوئی نہیں تو کوئی وظیفہ دسو آج تسی تے میں ولیاں دے بوئے جانے نا وظیفے لین پتہ لگے سنی اج دے نہیں جاندے سنی پرانے ہی جاندے تو کہنے لگا مولا علی دے بیٹے پیراں دے پیرو تے پتر کوئی نہیں کو وظیفہ دسو سنو بے اولاد آواز دے نبی دے پتر دا وظیفہ حضرت امام حسن فرماتے نے استغفر اللہ پڑھیا کر کی پڑھیا کر سارے بولو کی پڑھیا کر تسی بھی پڑھیا کرو صوفیاء فرماتے نے جیدے اگر بیٹا نہ ہوئے اور میاں بی بی روزانہ 1100 مرتبہ استغفر اللہ پڑھیا کرن
اللہ انہوں بیٹا عطا فرما دے تسی بھی کام کر دے جڑے کہتے ہیں نا میرے کاروبار چ برکت کوئی نہیں وہ کام کر دے استغفر اللہ پڑھیا کرو ہاتھ کار والتے دل امام حسن اے بچن چپ کراؤ جی ساری تقریر ہے بیٹا کچھ شروع کر دے مہربانی فرماؤ چپ کر دے نعرہ تکبیر بڑا کوئی سلام دے تو شروع ہو رہے ہیں حاضری اہل سنت امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھے کر وہ بندہ گیا تے کو اور آگیا کہنے لگا حضور میری کمائی چ برکت ہونے کو وظیفہ دسو فرمایا استغفر اللہ پڑھیا کر ہو گیا کو اور آ گیا انہیں عرض کی حضور میرے گھر چ بیماری نہیں جاتی کو وظیفہ آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر ہو گیا کو اور آ گیا انہیں آج کی حضور بارش نہیں ہو رہی فرمایا استغفر اللہ پڑھیا کر ہو گیا کو اور آ گیا انہیں عرض کی میں کسانہ تے میری فصل نہیں ہوتی آپ نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر ہو گیا نا تے امام حسن دا مرید کول بیٹھا سی انہیں عرض کی حضور یہ بیماریاں پانچ تے دوائی کوئی بیماریاں پانچ تے دوائی کوئی امام حسن فرماتے نے دوائی نہ کولو نہیں دیتی اللہ نے قرآن جو دیتی ہے انہیں عرض کی حضور قرآن کی کہتے ہیں آپ نے پھر ایک آیت پڑھی آپ کو سبحان اللہ سے میں بھی پڑھا بہتا نہیں تے مدینہ تے آواز جاوے چاہ کے بولو سبحان اللہ آپ نے فرمایا اللہ کہتا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا فرمایا اللہ کے قرآن پنجا بیماریاں دا ایو علاج دسے آئے انہیں عرض کی دی لجپالا تیری بڑی شان ہے ہر گل جواب قرآن چو دے دے ہو فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ہو او دی زبان چوستا دے آوا جدے اتے قرآن نازل ہوندا رہا او ہر گل قرآن چو کر دے مولا علی نے جدو نبی دی زبان دے چوسے لیتے میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا فرمایا میں علم دا شہراں تے علی دا دروازہ ہے ہن تسی پوچھو کہ اسی صاحب دا دروازے دا علم دسو تے پھر میں تانوں انشاءاللہ شہر علم دا بھی علم عرض کر دینا مولا علی کوفے دی گلی چ جا رہے تھے کہ نوجوان ملیا تے کہنے لگا علی سنیا تینوں جیڑا بھی سوال کریے تو بغیر سوچے جواب دے دینا سوچنا بھی نہیں مولا علی دے جواب جندے بھی کوئی ایویں دے سکتے ایک دن کوفے دی جامع مسجد اثر دی نماز پڑھن جا رہے مولا علی تے ایک قدم مبارک مسجد دے اندر تے ایک سیڑھیاں تے ایک یہودی آواز دے کے کہنے لگا علی ایتھے رک تے میرے سوال دا جواب دے مولا علی رک گئے کہنے لگا علی تو نبی دے علم دا شہر دا دروازے تے 10 کیڑے جانور انڈے دے دینے تے کیڑے جانور بچے دے دینے یہودی دا خیال ایسی کہ علی نماز پڑھن جا رہے تھے جے علی آج جانور گن گن کے سناوے گا کہ آج نماز رہ جائے گی تے نماز علی نے کدے چھڑی نہیں یہ بکری گل ہے کہ علی دے ملنگ کدے پڑھی نہیں پر قسم علی نے کدے چھڑی نہیں اچھا بولو علی نے کدے نماز چھڑی نہیں انہوں خیال آیا کہ علی آج جانور گن کے دسے گا کہ آج علی دی نماز رہ جائے گی تو جے علی کہے گا کہ میں نماز پڑھ کے جواب دیواں گا پھر میں کہاں گا کہ علی سوچ کے جواب دے دے آج میں علی نو پھنسا لیا ہے وہ بھی علی سے مولا علی نے فرماتے ہیں سن جڑے جانوران دے کان اندر ہوندے نے او انڈے دیندے نے جنہ دے کان باہر ہوندے نے او بچے دیندے نے تو گنتی کر میں نماز پڑھ کے آیا مولا علی نماز پڑھ کے باہر آئے تو یہودی مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ اگڑے او علی نو گنتی چ پانا آیا علی انہوں گنتی چ کھا دیتا ہے میں کتابت پڑھیا کہ یہودیاں دے کو بہت بڑے عالم کو اس بات کی خبر گئی کہ انہیں کیا کہ جنہیں ایک جواب دیتا ہے یا تے جانور انہیں آپ بنائے نے تے یا بن دے ویکھے نے
या बन देवे के मैं बोल के कहने लगा मन गया तो राज़दार खफी जली है जिधर भी देखो ना अली वाला बोले तो राज़दार खफी जली है जिधर भी देखो अली अली है तो राज़दार खफी जली है जिधर भी देखो अली अली है जिधर भी देखो अली अली है गवाह मदीना की हर गली है जिधर भी देखो अली अली है ये न सकिया जना शेर पड़े सुनो दलील मौलानी ना बंदा पूछता अली तेरा भी सवाल करिया है सुने बगैर सोचना जवाब दे देना है क्या लगा ली सोचदा क्यों नहीं मौलानी ने फरमान लगे दस तेरे हाथ दी उंगलियां किनियां ने उन्हें आख्या पांच उंगलियां ने फरमाया तू क्यों नहीं सोच के जवाब देता हो कहने लगा सोचने की लोड़ ही कोई नहीं हर वेले हाथ सामने रहता है मैंने पता उंगलियां पांच दियां ने मौलानी ने फरमाया मैं भी क्यों सोच के जवाब देवा हूं जे मैं हाथ तेरे सामने रहता है कायनात अली दे सामने रहती कायनात अली दे जिधर भी देखो भाई जिधर भी देखो अली अली है वफी अनफुसिकुम अफला तुबसिरून दी तफसीर अल्लामा इस्माइल हकी रहमतुल्लाह ने फरमाते ने कि मौला अली कूफे दे मिंबर पे बैठे अचानक किसी ने कान चा के आख्या कि यहूदी बाहर नबी दे इल्म ते तान पे कर देने मौला अली तड़फ के उठ के खलो के फरमाते ने मेरे नबी दे इल्म ते तान करने वाले हो मैं नबी नहीं मैं अली हां फरमा सलूनी जिन्ने जो पूछना अली को जिन्ने जो पूछना अली को पूछ ले लोगां देखया अली बड़ी मौज च एक बंदा उठ के कहने लगा अली सुनिया तेरी इबादत बड़ी मशहूर है ते जिदी इबादत करना कभी ओदी ज़ियारत भी कीती है मौला अली ने नबी दे फरमान की तशरीह की थी अंता अब्दुल्लाह का अन्नका तराह फ इन लम तकुन तराहु फ इन्नहु यराक मौला अली फरमाते ने तू एक बारी रब नु वेखण दी गल करना है फरमाते ने मैं अली एक सजदा कर लेना दूसरा कदे कीता ही नहीं जब तक रब दी ज़ियारत ना कर लवां लोग सवाल कर रहे थे मौला अली जवाब दे रहे हजरत अल्लामा अब्दुल रहमान मुल्ला सफूरी रहमतुल्लाह अलैह फरमाते ने कि उस वेले जिब्रील सिदरा ते बैठे थे जिब्रील ने अर्ज की थी या अल्लाह अली बड़ी मौज च ते इजाजत होवे ते मां भी कुछ पूछ के आओ सुभान अल्लाह बस मैं आखिरी गल्ला करने लगा फिर मैं भी इजाजत चाहूंगा भाई थोड़े को सुभान अल्लाह खत्म होगी तो मेरे को तकलीफ जिब्रील ने अर्ज की थी या अल्लाह मैं भी अली को कुछ पूछ के आवा अल्लाह ने फरमाया तू भी पूछ गया ओ कड़ा दुनिया दे सकूल दा पढ़या मोहम्मद दा पढ़या सुभान अल्लाह शरीयत वाले बादा उड़ के मौला अली दी मां जाके उड़ के खलो के कहने लगे अली बड़ा बड़ा दावा कीते जो पूछना पूछ लो ते मां भी कुछ पूछा मौला अली ने देख के हंस के मुस्कुरा के फरमाते ने चलो जी पूछो तुसी भी जो पूछना पूछो सुभान अल्लाह जिब्रील कहने लगे सवाल बड़ा नहीं बहुत छोटा जे दसो इस वेले जिब्रील किथे वे सुभान अल्लाह जिब्रील किथे वे मौला अली ये नहीं फरमाया कि मैनू की खबर होवे उसी तरह से वसदा मैं जमीन पे वसना फरमाया जे तेने जवाब ना दिता मोहम्मद दे इल्म दी चादर ते दाग लग जाना है मौला अली ने फरमाया दो घड़ियां ठहर मैं तेरे दसना जिब्रील किथे वे लामा सबूरी फरमाते ने मौला अली ने मिंबर पे बैठ के आसमान वल वेखिया एक बारी जमीन वल वेखिया एक बारी मशरिक मगरिब शमाल जनूब वल वेख के फरमाते ने सवाल करने वालिया न सिदरा ते वेखे जिब्रील कोई नहीं न जमीन दी तातु सरावत वेखे जिब्रील कोई नहीं न कायनात मशरिक मगरिब वेखे ने मैनू जिब्रील किधरे नहीं मिले हुन अली दा इल्म कहंदा है या मैं जिब्रील या तू जिब्रील या मैं जिब्रील ते या तू जिब्रील जिब्रील आख्या मान गया जिधर भी देखो फिर बोले जिधर भी देखो अली फिर बोले अली रब्बे काबा दी कसम है अली वाकई अली है अल्लामा काजी
सलाम अल्लाह पानी पत्ती रहमतुल्लाह अलैह तफसीर मजहरी च फरमाते हैं जब जंग खैबर दा वेला ते मेरे नबी ने मौला अली नु फरमाया जा अली दा खैबर फतह करके आ सुभान अल्लाह। ओ खैबर दे कले दा जेड़ा दरवाजा सी ना जिन्हों 70 बंदे खोलदे सन ते 70 बंदे बंद करदे सन। आ मेरे बल देखिया जे मौला अली दरवाजा जाके इस तरह पकड़ के ना अपने बाएं हाथ नाल एक बारी इस तरह हिलाया तो एक बारी इस तरह हिलाया। किताबा च लिखिया कि मौला अली दरवाजा हिलाया ते कले दे अंदर ज़लज़ला आ गया। अंदर तख्त बादशाह दी बेटी शहजादी बैठी जिहदा नाम सफिया है। ये वही सफिया जिहड़ी जंग खैबर के बाद मेरे तेरे नबी दी बीवी ते मेरी ते तेरी मां बनी। सफिया तख्त तो जमीन पे गिर गई। इतना ज़लज़ला आ गया क्यों? अली ने दरवाजा हिलाया। सुभान अल्लाह। 2 मरतबा इस तरह चेक करके ना तीसरी मरतबा मौला अली ने दरवाजा पूरी जंग खैबर च मौला अली दरवाजा चुक के फिरदे रहे। जेड़ा तलवार मारता अगे दरवाजा कर देते रहे, ढाल बना ले। जदों फतह खैबर हो गए ना ये इस तरह करके मौला अली ने दरवाजा पीछे सटिया। पढ़े लिखे नौजवान बैठे हो इंसान दे दाएं हाथ चला ने ताकत ज्यादा रखी, बाएं हाथ च ताकत थोड़ी होती। इंसान दाएं हाथ में चीज अगे सटे तो दूर जाती है, पीछे सटे से नजदीक गिरती है। ते हाथ भी बाया हुए ते सट्टे भी पीछे ते 70 गज दूर जाके डिगे। अल्लामा सनाउल्लाह पानीपती मुजद्दिदी रहमतुल्लाह अलैह तफसीर मजहरी च फरमाते हैं बाद विच 40 बंदे जाके दरवाजा हिलाया, हिले ही नहीं। पूरी जंग खैबर च मौला अली चुप के फिरते थे। पर एक गल दा एक दूसरा पहलू भी है। कूफे दी मस्जिद थे एक परदेसी आया ते रोजे दी अफ्तारी दा वेला। उस परदेसी ते मुसाफिर ने देखा कि मस्जिद दी नुक्कर च बैठ के एक बाबा सुक्की रोटी दे टुकर पानी च भिगो के ते रोजा पे अफ्तार करदा है। ते बाबा इस तरह करके जोर लगांदा ते रोटी टुटदी नहीं ते जोर लगा के ते बाबे दे मथे ते पसीना आ गया। उस मुसाफिर को ख्याल आया कि ओ इमाम हसन हुसैन ने लंगर खाना खोले, इस बाबे ने मैं ताजा रोटी लिया के दिया। उस मुसाफिर ने जाके 2 रोटियां आप खाती तो 2 बगल च दबा के निकलने लगा तो इमाम हसन ने पकड़ लिया। फरमाया जब खा के चले तो लैके क्यों चले? उस मुसाफिर ने अर्ज की हुजूर और मस्जिद के अंदर एक बाबा वडेरा जिहा बैठा है, सुक्की रोटी के टुकर पानी च भिगो के खा रहा तो जोर लगांदा तो रोटी टुटदी नहीं ते बाबे दे मथे ते पसीना आ गया। ये रोटी मैं बाबे दी लेके चलिया। इमाम हसन ने फरमाया पता ही बाबा कौन है? मुसाफिर कहने लगा जी मैं मुसाफिर हूं, मैंने नहीं खबर। रोके फरमान लगे बाबा मेरा बाबा अली। उस मुसाफिर ने आके मौला अली दे कदम फड़ ले, कहने लगा अली तेरी समझ नहीं आई, कदे खैबर दा दरवाजा चुके फिरदा रहा है, अज सुकी रोटी दे टुकर नहीं टुट गए। मौला अली फड़ के सीने ला लिया, फरमाया बेलिया मेरा जोर पे लगदा है, ओ मेरा इश्क रसूल पे लगदा। इश्क नबी तू सदके जावा। फरमाया मेरा इश्क रसूल पे लड़दा सी। ये ओ अली है जिदे वर्गा कायनात विच आशिक रसूल किसे देखे ही नहीं। नौजवानों एक दिन मौला अली मदीने दी गली च जा रहे ते एक पहलवान किस्म दा आदमी ना घोड़े ते सवार गुजरिया ते मौला अली दा चुकी कद मुबारक जरा दरमियाना से, कद जरा दरमियाना से। एक दिन हजरत उमर फारूक इधर ते हजरत अबू बकर सिद्दीक इधर ते मौला अली विचकार। सुभान अल्लाह। इधर भी लंबा कद इधर भी लंबा कद ते मौला अली दा कद दरमियाना। ते हजरत उमर फारूक हंस के ना ते यार सन ना कुछ तभी कीती ते हजरत अबू बकर फरमाते ने मेरे ते तेरे विच अली इंज जिवें लना दे अंदर नून हुंदा है। सुभान अल्लाह। अरबी दा लफ्ज़ ना लना, इधर भी लाम ऊंचा नीचे निक्का जा नून ते इधर अलिफ लंबा, लाम जबर नून अलिफ ना लना। सुभान अल्लाह। इधर भी लाम ऊंचा इधर अलिफ ऊंचा दे विच छोटा जा नून। सुभान अल्लाह। हजरत उमर फारूक फरमाते ने सिद्दीक मेरे ते तेरे विच अली इंज जिवें लना दे विच नून हुंदा, वो भी अली सी। अबू बोल के फरमाते ने विचों नून कट दईए ते ला ही रह जांदा है।
خدا دا من کچھ بھی نہ یعنی مولا علی دا قد مبارک ذرا درمیانہ سی پہلوان قسم دا آدمی گزریا تے مولا علی نے ویکھ کے کہتا بچیا مولا علی نے مڑ کے ویکھیا مینوں بچہ کیا دا آپ نے فرمایا جی کہنے لگا یہ مدینے کوئی علی رہندا مولا علی فرماتے نے تینوں علی نال کی کام ہے کہنے لگا تو سونا بڑا میں تینوں دس دینا کسی نے دسی نہ میں رستم عرب دا پہلوانا بہت بڑا تھے میں سارے عرب دے پہلوانا نو ہرا کے آیا میں نو کسی نے مینا ماریا کہ تنو پہلوان تے پھر مننا جے علی نو ہراؤں تے میں آیا علی نو کشتی کرن مولا علی سے تو لے کے پاؤں تک انہوں بے کے فرما دے علی نہ لڑی مر جائے گا اور رستم عرب سے انہوں بڑا جلال تے غصایا کیا لگا کیوں علی بڑا بڑا پہلوان ہے کیوں نہ علی نہ کشتی کرا مولا علی دے ملوے کے فرمان لگے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے تو کفر کی لومڑی اور وہ خدا کا شیر انہوں بڑا غصایا کیا لگا علی نے بعد سے پوچھا گا پہلے تینوں ہی پوچھ لو انہیں اس طرح کر کے ہاتھ بدایا مولا علی نے ہاتھ پکڑ کے کھچ کے زمین کے سڑ کے سینے پہ بیٹھ گئے وہ پہلوان پھٹیاں نگاہاں علی والے ویکھی جاوے تے مولا علی مسکرا کے فرماتے نے ہن کی ویکھنا ہے پہلوان کہنے لگا یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرنا آخری گل تو پہلے اعلان سن لو محفل ذکر حبیب 10 فروری بروز جمعرات سبز والی ٹاؤن ملتان میرے پیر بھائی اور میرے دوست ڈیرہ عامر سعید انصاری روڈ چنگی نمبر 14 ڈیرہ عامر سعید صاحب احمد آباد 10 فروری بروز جمعرات انشاءاللہ العزیز عظیم و شان فیض شان صاحب میرے پیر بھائی بھی نے میرے دوست تو انہاں دے گھر محفل ہوگی کی تو تمام اس محفل جو ضرور شرکت کیجیے گا میں بھی انشاءاللہ حاضر ہوں گا خوشی بھی آؤ گے انشاءاللہ میاں سعید عامر سعید صاحب کے ڈیرے تھے 10 فروری نو خیر میں نے صاحب کے ڈیرے تھے تساں 10 فروری نو سب نے تشریف لے کے آنی آخری گل کھارا مازے والی تے لطف والی ہے اچھا بولو جدو ٹوریا تو دکھل اونٹ دا بچہ نبی پاک فرماتے نے بیچنا ہے کہنے لگا خرید لو نبی پاک نے فرما اونٹ دا بچہ دے دو کہ پیسے کل آ کے لے جایا وہ پیٹو باہر نکلیا نا اونٹ دا بچہ چھوڑ کے تے مولا علی گلی میں ملے حضور فرماتے نے کدھر آئے تو کہنے لگا نبی پاک نے ملن آیا سا اونٹ رکھ لینا تے میں کل پھر پیسے لین آنا ہے مولا علی نے انہوں لے کے تے او مدینے دے تھڑے تے بیٹھ گئے تے آپ فرماتے نے تو بھی نا سادہ ہی ہے انہیں آکھیا جی کی ہو جائے کہنے لگا جا نبی پاک دی مولا فلی فرماتے ہیں جا نبی پاک نے کہا یا رسول اللہ نہ کل اینا لمبا سفر کر کے آنا ہے تے جی کل تسی فوت ہو گئے دنیا تے نہ ہوئی ملاقات نہ ہوئی تے میرے پیسے تے مر گئے وہ پیڈو ایڈا سیدہ تے واپس چھوڑ پیا آکے مسجد نبی دا دروازے دی چوکٹ پڑھ کے کہتا یا رسول اللہ میں کل بڑی دور تو آنا ہے تے یا رسول اللہ جے میں کل آیا تے تسی نہ ملے تے میرے تے پیسے مر گئے نبی پاک نے فرمایا مر کیویں گئے
فرمایا کل آویں میں دیواں گا میں نہ آیا تے آ میرا ابو بکر صدیق بیٹھا ہے دے کولوں آ پینڈو بڑا کچھ ٹریا باہر مولا علی بیٹھے فرمایا ہاں جی کی فرمایا پینڈو کہنے لگا کہ نبی پاک نے گل ہو گئی ہے حضور نے فرمایا میں نہ ملا تے ابو بکر کو لے جائیں مولا علی فرماتے نے تو بھی نہ انہیں کہا جی ہن کی ہویا فرمایا پھر جاؤ تے کچھ کہو یا رسول اللہ یہ کل ابو بکر بھی نہ ملے تے میرے تے پیسے مر گئے پینڈو دوبارہ کے عرض کرتا یا رسول اللہ یہ کل میں آیا تے صدیق اکبر نہ ملے تے میرے پیسے تے گئے حضور نے فرمایا کیویں گئے کل آئیں جے صدیق نہ ملیا تے او میرے عمر بیٹھے نہ کروا کے لے جاؤ پینڈو دوبارہ باہر مولا علی فرمایا جی کی فرمایا کہ نبی پاک فرماتے نے کل عمر فاروق کو لے جائے مولا علی فرماتے نے تو بھی نہ انہیں پوچھا جی ہن کی ہویا فرمایا پھر جا کچھ یا رسول اللہ جے کل عمر بھی نہ ملے تھے ہن پینڈو پہ سمجھدا کہ گل میرے پیسے دی چل رہی پر وہ علی سی نا انہیں دیکھنا سی میں دیکھاں بھلا میرا نمبر کیوں پینڈو آ کے کہنا یا رسول اللہ جے کل میں آیا تے پیسے نہ ملے تے عمر فاروق نہ ملے تے کی بنے گا حضور نے فرمایا کہ نہ ملے تے میرے عثمان غنی کو لے جاؤ نوجوانوں دے ویلے پینڈو باہر نکلے مولا علی فرماتے نے کی فرمایا آخر نبی کریم فرماتے نے میرے عثمان کو لے مولا علی فرماتے نے تو بھی ساتھ نہیں آئی جا پوچھ کے آج کل عثمان بھی نہ ملے پینڈو آ کے مسجد نبی دی چوکڑ پھڑ لئی عرض کردا کملی والیا کل میں بڑی دور سے آنا ہے کہ عثمان بھی نہ ملے میرے آقا فرمایا جا کلے آ جائیں میں دیواں گا میں نہ ملیا میرے ابو بکر کو لے جائیں ابو بکر نہ ملیا عمر کو لے جائیں عمر نہ ملے عثمان کو لے جائیں یہ عثمان بھی نہ ملے پھر او دے کو لے جائیں جڑا باہر بہ کے تینوں اندر بھیجی جڑا باہر بیٹھے تھے اندر بھیجے جا رہے ہیں گرامی قدر حضرات کہ او علی ہے کہ علی ایک ترتیب سانو نبی نے دسی ہے ایک صحابہ نے دسی ہے ایک اہل بیت اطہار نے دسی ہے اللہ تعالیٰ دی بارگاہ میں دعا میری تھوڑی حاضری نہ قبول فرمائے آمین وآخر دعوایا الحمدللہ رب العالمین کھڑی ہو دو سلام دیکھ پڑھ کے دعا کریں